پچھ کی حال؟ آ کی حال ہے؟ کی حال ہے؟ السلام علیکم جی، اج دا ولاگ کرنے آں شروع۔ تے ویڈیو شروع کرن توں پہلاں ویڈیو لائک، چینل سبسکرائب ضرور کر دیو جے۔ تے اج اسی آ چیک کرو، اپنا ریڑھا لے کے آئے آں پٹھے لدن واسطے۔ اج ہکڑاں دا ڈیرے جا کے پہلاں اوہدی ہوا بھرائی ریڑھے چ، تے ہوا بھرا کے فیر اسی آئے آں ہن ایتھے پٹھے لدن۔ تے میں تہانوں وکھائی اے ویڈیو۔ چیک کرو، اج اپنا جیہڑا جو ہے پٹھا ایہدا جاندیاں نوں ٹٹ گیا ہے۔ ایہہ لو، ایہہ ویکھو۔ تے باقی جیہڑا ویکھو، افضل لد رہیا پٹھے۔ ریڑھا تھوڑا ساڈا جیہڑا پرانا ہے، تے باقی سنڈا اوہی ہے۔ جونی اج اساں کٹی سی، پر آکھیا نہیں، کٹی جیہڑی ہے نا، ہن اوہدے کول پچھیا، اوہ آہندا میں ایہہ پٹھے نہیں وڈھے دیمی نے۔ تے آکھیا چلو ایہدے تے ہی جانے آں سدھا، تے جا کے جیہڑے نا پٹھے لد لیانے آں۔ باقی آہ پٹھے وڈھے نے افضل نے سارے۔ تے ہن جیہڑا پٹھے لد کے تے چلنے آں پنڈ نوں واپس۔ لو جی۔ میں نے پنڈا، میں نے ریڑھے، میں نے پٹھے، زندہ باد، افضل دا زندہ باد۔ لوڈ کر لیا جی ریڑھا آپاں۔ تے چلیے ہن تھلوں جیہڑا کو ماڑا موٹا ہتھ مار لئیے چنگی طرح بھئی افضل، چنگی طرح وچ دے دے۔ اج جمعہ ہے تے، زندہ باد۔ اج جمعہ ہے تے اساں آکھیا ٹائم سر جیہڑا کم مکا لئیے۔ کیوں اوئے ابی؟ ہاں، اینوں وا دھو لویے، بندہ نہا دھو لوے۔ ہاں، جمعہ۔ جمعہ دے آئے 12 دے۔ تے جمعہ شمعہ وی چل کے پڑھنے آں۔ آ کٹے دے اگوں وی ہتھ مار لا جیہڑا۔ باقی جیہڑا لوڈ ہے تے چلیے پنڈ نوں۔ لو جی میاں صاحب ہن کھوہ نوں جا رہے نیں دھاراں کڈھن۔ جمعہ شمعہ پڑھ لیا آ۔ چیک کرو میاں۔ تے آ بھائی عبداللہ صاحب۔ بھائی عبداللہ، ادھر دیکھیں ذرا بھائی۔ تسی سوچدے ہوندے ہو کہ اسی جیہڑا نا روز دیہاڑی ایتھے ہی پھردے آں، کیونکہ سانوں کوئی کم ہے کوئی نہیں۔ تے اس وجہ توں کھوہ تے جیہڑا نا آپاں بہہ بہو جائی دا، جھٹ کوئی شغل لا لو لئی دا۔ تے اپنا جیہڑا ایہہ سمجھ لو کہ پکا ٹھیک ہے۔ کل مشہور ہو جائیے نا، تے ایتھے آن کے پچھنا دھوبیاں دے کھوہ تے جانا، تے تہانوں ایتھے چھڈ دین گے، کیونکہ اسی تہانوں ایتھے ہی ملا کراں گے۔ اچھا، فاسٹ بالر بن گئے۔ فاسٹ بالر دی ٹرائی کر رہے۔ لو جی، دلو ساڈا فاسٹ بالر ٹرائی کر رہیا ہے۔ آفریدی جگائے گا۔ اچھا جی۔ شہنشاہ آفریدی اپنا پتر لگدا۔ ہیں؟ تے جی ساڈا ٹورنامنٹ شروع ہونا نا کنکاں وڈھن توں بعد، تے ایہہ تیاری کر رہیا ہے۔ ایس باری بھائی جی میں ایتھے آں، پریشان نہیں ہونا۔ ہائے ہائے۔ کتنے پیسے دے؟ پیسے لو۔ دے۔ 1500 روپے۔ کٹ دا۔ ٹراؤزر، شرٹ، ٹوپی۔ بوٹ کالا دینا۔ بوٹ آپ پا جانا، بوٹ وی لے دیو 1500 دے۔ 1500 دے خالی بوٹ آندے نیں۔ 3500 روپیہ دیو، تہانوں پوری کٹ مکمل ملے گی۔ اوہ بوٹ لندن توں لے کے دے۔ ہاں، اوہ جیہے ابو میرے پائے نیں، اوہ 1500 دے لبھ جان گے۔ اوہ لے۔ تے آپاں تاں 100 روپے تے لڈے تے لایا واں گے۔ چلو، تہاڈی مرضی، 1500 روپیہ دینا سانوں کٹ دا، باقی ساڈے کول لے لیندے پائے، جوگر پائے، تہاڈی ڈیپینڈ کردا۔ نہیں تے پچھلی واری اوہ ٹراؤزر شرٹ کنے دی بنی ہے؟ ٹراؤزر کنے دی؟ 700 دی شرٹ بنی آ، ہاں۔ ٹراؤزر اپنے اپنے لے آنے۔ ایتکی ٹراؤزر وی ساڈے تے بننے نیں۔ تے ہکے رنگ دے توں لنڈے چ لا لے ساں ٹراؤزر۔ شغل چیک کریو جی مرغے دا تے احمد دا۔ ماما، میں گولیاں چلان ڈیا۔ لکن ڈئے او۔ سلام لے۔ لے۔ مار سلام۔ صحیح ہتھ مار، انج کر، انج کر، انج کر۔ دوبارہ کر، اے ویکھیں میں کرنا۔ نہیں کرنا، نہیں کرنا۔ کر۔ پچھ کی حال اے؟ پچھ کی حال؟ نہیں کرنا۔ کیا پچھ کی حال اے؟ نہیں، پر منا جو تو کم ہے۔ پچھ کی حال اے؟ کی حال اے؟ کی حال اے؟ سب ٹھیک اے۔ میں جو جو آکھی اے نا، آکھی آ۔ کی حال؟ اس کا السلام علیکم۔ کی حال اے؟ اودھر منہ کر کے۔ جُتی پا لینے آں۔ آ بھائی، شروع توں۔ السلام علیکم۔ کی حال اے؟ کی حال اے؟ بھائی کی اے؟ کتھے رہندے او؟ بھائی کتھے رہندے او؟ بیوی بچے راضی جے؟ بیوی بچے راضی جے؟ بیوی بچے راضی جے؟ کی بیوی بچے راضی جے؟ لو جی، مرغیاں ڈک لئیے تے گھونگنیاں لیاندیاں نیں، اوہ پا لئیے۔ چل دروازہ بند کریں افضل، وڑ گئیاں نیں ساریاں۔ چلو جی، کمپلیٹ ہو گیا مرغیاں دا کم تے باقی آہ گھونگنیاں لیاندیاں نیں، مکس کر لئیے۔ اتے گلیاں رہ جاندیاں، تھلے سکیاں، اوہ اتے سکیاں رہ جاندیاں، تھلے گلیاں، اس وجہ دے نال مکس کر لئیے۔ اوہناں کہ صحیح ہو جاسن، مار دتا اوہناں۔ لو جی، گھونگنیاں پا چھڑیاں جھوٹی نوں۔ جھوٹی اپنا حصہ کھا لیندی اے تے فیر کہنا دا گائیں نوں۔ تے باقی مجھ جیہڑی دو دن ہو گئے نیں تنگ کرن ڈئی، نہیں مل رہی۔ کوئی وی کی کردی اے۔ لو جی، گاں نوں وی پا چھڑیاں نیں تے ویہڑ نوں اوہدا ونڈا وی پا چھڑیا۔